دیکھاں گا، پاڑ اوہ میرا نک کن بھل گیا۔ بھائی، کٹا کھل گیا اوئے۔ جی، جی۔ کہندا پہلیاں پریاں توں جان چھٹ گئی آ۔ ہاں۔ تے ایہدا تے ایہدی بیوی دا نا جھگڑا چلدا پیا آ۔ اچھا، بہت وائرل ہوئی سیگی ویڈیو۔ اوہو۔ تے مانگت بھکھ تے ہوچیاں دا۔ مانگت بھکھ تے ہوچیاں دا، اوہ چیف گیسٹ ہوئے گا۔ اوہ چیف گیسٹ ہوئے گا۔ واہ، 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 کیا کمال ہے۔ ایہہ ساریاں جگ تے مٹھیاں گلاں ہی بنیاں۔ مٹھیاں گلاں ہی بنیاں ہن۔ اب اگلی لائن بولے نا آپ۔ اوہ اپنے لکھیا بھل گیا ہے۔ نواں ہی کٹا۔ نواں ہی کٹا کھل گیا۔ ست سری اکال، کی حال چال ساریاں دا؟ امید کردے آں تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ سو لے کے حاضر ہو گئے اک ہور نویں ویڈیو۔ سو بہت سارے دوستاں دا کمنٹ آ رہیا کہ جانی دی ویڈیو لے کے آؤ۔ ہاں جی۔ سو کوشش کر رہے آں کہ جانی دی اک نویں ویڈیو لے کے آئیے، جیہدے وچ اوہ پوئٹری کردے نیں، اوہناں دی ساری ٹیم ہوندی ہے نال، مٹھا پوریا جی ہوندے نیں نال، ٹھیک ہے۔ ٹائٹل دا نام ہیگا مٹھا پوریا فنی پوئٹری، نواں کٹا کھل گیا۔ سو اک ایہناں نے کامیڈی دا جیہڑا ٹائٹل وی کامیڈی والا رکھیا، شعرو شاعری۔ شعرو شاعری۔ ہاں، سو جیہڑے دوست اج پہلی واری آئے نیں، چینل سبسکرائب کر لو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ سو ساڈے چینل تے فنی ویڈیو تہانوں دیکھن نوں ملدیاں نیں۔ سو اپنے جیہڑے وچار آ ضرور دیا کرو وی ہور کس ویڈیو تے تسیں چاہندے ہو ری ایکشن ویڈیو۔ ویڈیو دا نام ضرور مینشن کریا کرو۔ جے تہانوں نام نہیں پتا تے ویڈیو the link ضرور سینڈ کریا کرو۔ سو چلدے آں جی تے ویڈیو ول نوں، باقی گل بات کراں گے بعد چ۔ آپ کی محبت کا بہت شکریہ جی۔ آج چار لائنیں دے کے جاؤں گا آپ کو۔ اوئے۔ سمندر میں پوجا سمیٹنے والی بات کروں گا جی۔ واہ واہ۔ سمندر میں پوجا۔ سمندر میں کوزہ سمیٹنے والی۔ ہاں۔ سورج کو چراغ دکھاؤں گا جی۔ اچھا جی۔ اوئے۔ اور بلب تھلے روشنی کر دوں گا۔ واہ واہ۔ سورج کو چراغ دکھاؤں گا جی۔ چار لائنیں آپ کو دینی ہے، زندگی کا بیسٹ کنتر ہوگی اور اس کو وائرل کرانا ہے آپ نے، یہ آپ کی ذمہ داری ہے۔ ارے کرانا نہیں، یہ وائرل آپ کے منہ سے نکلتے ہی وائرل ہوتی جائیں گے۔ یقین مانیں۔ مجھے لگتا ہے آج زیرے کے منہ میں اونٹ ڈال دیں گے۔ اور چار لائنیں تو انہوں نے کہہ دیا، ان کی ذرا نوازی ہے۔ پہلی لائن نے ہی زندگی بدل دی ہے۔ تین لائنیں آپ اپنے آئندہ نسل کے لیے چھوڑ کے جا سکتے ہیں۔ واہ، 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 کیا بات ہے سر۔ جو مشاعرہ، اصلاحی مشاعرہ دے کے جاؤں گا، یقین مانیں چھوٹے بادشاہ۔ یہ چار لائنیں، آپ نے مجھے پچھلی بار کہا تھا کہ کنتر چار لائنوں کی۔ اچھا، ہاں، بس یہی ہوتا ہے یہ۔ وہی چار لائنیں، یقین مانیں، یہ اینڈ ہے، بند ہے۔ اگر آپ اس کے بعد مشاعرہ شروع کریں گے نا، وہ آپ کا ٹھیٹھا پن ہے، وہ اگلے بندے کو آپ نے کچ کرنے والی بات ہوگی۔ نہیں، لیکن میں مجبور ہوں، کیونکہ اب ان کو بھی تو، لیکن وہ میں ان کی دل سے نہیں سنوں گا۔ مشاعرہ کرتا میں آپ کے لیے ہی ہوں صرف۔ یہ تو میں نے خالی جگہ پر کرنے والا حساب رکھا ہوا ہے۔ نہیں، آپ بلائیں مینوں کدے کو، ایویں پیسے پین ڈئے۔ چلیں، جی سر۔ کہندا، چولاں دا جدوں ٹیسٹ ہوئے گا۔ چولاں دا جدوں ٹیسٹ ہوئے گا۔ اوئے ہوئے۔ چاولاں، چاول۔ چول، چول انسان، یعنی ہے لڈن شاعر۔ ہاں، ہاں، چولاں دا جدوں ٹیسٹ ہوئے گا۔ آہ لائناں ساریاں میرے تے لاتیاں، میں تہاڈا کر کے مشاعرہ کرن ڈیا، میں تہاڈا کر کے تہانوں بلایا۔ اگلی لائن میری جان دی۔ وی اینا کو تاں میرے تے غور کیتا تسیں۔ یار، وہ بھول گیا نا میں، چولاں کا کیا تھا، جب ٹیسٹ ہوگا۔ ایہہ میرا وی حلیہ ہو بہو بہتا نہیں، تھوڑا تاں جون صاحب ورگا ہے وا نا، کچھ سانوں سوہنی تاں اونی کو تاں ریسپیکٹ دیو۔ بنتا ہے۔ قبلہ، آج تو زوزہ ٹائپ پیش۔ زوزہ۔ اے فیروزہ ٹائپ۔ سر، آپ جون ایلیا صاحب کا ذکر نہ کریں، آپ کو نون ایلیا کا پروگرام بنائیں۔ ہاں۔ کہ چولاں دا جدوں ٹیسٹ ہوئے گا، ہاں، ساڈا یار سب توں بیسٹ ہوئے گا۔ کیا بات ہے۔ واہ رے واہ۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔ چولاں دا جدوں ٹیسٹ ہوئے گا، ساڈا یار سب توں بیسٹ ہوئے گا۔ تے مانگت بھکھ تے ہوچیاں دا۔ اوہو۔ تے مانگت بھکھ تے ہوچیاں دا۔ مانگت بھکھ تے ہوچیاں دا، اوہ چیف گیسٹ ہوئے گا۔ اوہ چیف گیسٹ ہوئے گا۔ واہ، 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 کیا کمال ہے، کیا کمال ہے، واہ، واہ۔ آخری لائن۔ اچھا، آپ اس کے آگے اگر سرکار ڈال لیتے نا تو وزن پورا نکلے، اوہ چیف گیسٹ سرکار ہوئے گا۔ لیکن وہ گیسٹ کا قافیہ کیا ملے گا؟ قافیہ۔ اچھا، یہ گیسٹ بیسٹ۔ اچھا، وہ سرکار چیف گیسٹ ہوئے گا۔ ہاں جی، پیچھے سرکار۔ لیکن اچھا تھا، اچھا تھا۔ چیف گیسٹ ہوئے گا جدوں ٹکریا اوہنوں اپنے توں وڈا کھچ۔ کھچ۔ جدوں، بھا جی، تسیں کتے غیبی پڑھائی کرن آئے ہو کتے؟ کیا ہوا زوزہ جی؟ داد منہ چ نہیں دئی دی ہوندی زوزہ جی۔ جی جی، میں نے بولا ہے، کیا کہنی، کیا بات۔ مہربانی۔ چولاں دا جدوں ٹیسٹ ہوئے گا۔ ہاں۔ بھائی، وہ گزر گئی، اس کے بعد دو لائنیں، چار لائنیں اور سنا دی انہوں نے۔ جی جی۔ جی، وہ ادھر ہی ہیں ابھی؟ نہیں، نہیں، ابھی میں ابھی سنی ہے، اوہ ساڈا یار سب توں بیسٹ۔ بیسٹ ہوئے گا۔ ہاں۔ اوہ۔ چلیں جی۔ جدوں ٹکریا اپنے توں وڈا کھچ، فیر you are under arrest ہوئے گا۔ You are under arrest. کیا بات ہے، بہت اچھے۔ کیا کہنے یار۔ یہ صدرِ محفل، آپ کی محبت کا بہت اچھا، محفل نہیں ہوتا، سردِ محفل ہوتا ہے۔ ہاں، صدرِ محفل یہ نہیں ہوتا۔ سردِ محفل بھی نہیں ہوتا، صدرِ محفل۔ صدرِ محفل ہوتا ہے، سوری۔ بھا جی، پہلے کلیئر کر لو، مشاعرہ سویرے کر لیں گے۔ کم نبیڑو بھائی۔ ہاں، بھائی جان، نہیں، اس کے آگے وہ پتا کہ یہ چار شاعر ہیں اکٹھے۔ چاروں اکا پکا سودا مارتے ہیں گاہک کے ساتھ۔ ہم دو دو لائنیں سارے سنائیں گے، آپ 1200 روپیہ دے دینا۔ اب تین شاعر باہر چنگچی میں بیٹھے ویٹ کر رہے ہیں، انہوں نے جانا۔ جی۔ صدرِ محفل، آپ کی محبت کا شکریہ۔ جو کویتا آپ کو آج ڈونیٹ کر رہا ہوں نا، ڈونیٹ کر رہا ہوں۔ اس سے میں نے، یقین مانیں آنسو جھیل کے کنارے پہ بیٹھ کے وہ پری حاضر کی ہوئی ہے۔ یہ وہی کویتا پری حاضر ہوئی ہے، پری 2-2.5 گھنٹے۔ تہاڈے بھرا، یقین من شورے بادشاہ، میرے گٹیاں چ اٹھی نہیں۔ یار، آپ ان سے بات کریں، میرے ساتھ آپ نے اچھا، آپ کو یہ جو شاعری کے پیسے ملتے ہیں، اس میں گزارا ہو جاتا ہے یا بیچ بیچ میں کہیں شکر ہے، شکر ہے۔ کہیں پہ پری بھی حاضر کر کے تھوڑا بہت کر لیتے ہیں؟ اچھا، آپ پری حاضر کر لیتے ہیں؟ شاعری سے۔ شاعری سے، اوکے۔ وہ جس طرح سنگنگ سے وہ بندے حاضر کر لیتے ہیں راگنی ٹائپ۔ ہاں، راگنی۔ میں اپنی مشاعرے سے پری حاضر کی ہوئی ہے میں نے۔ پری حاضر کر لیتے ہیں آپ۔ وہ میری ادھر کریں گے مشاعرے کے بعد؟ میں دیکھنا ہے پری ہوتی کیسی، میں نے کبھی دیکھی نہیں۔ پہلیاں پریاں توں جان چھٹ گئی۔ نہیں، نہیں، دیکھیں، آپ پرسنل نہیں ہونا آپ نے، میں آپ کے ساتھ پرسنل نہیں ہو رہا۔ آپ یہ بتائیں کہ ادھر آپ حاضر کر لیں گے اگر مشاعرے کے بعد؟ کہندا پہلیاں پریاں توں جان چھٹ گئی آ۔ ہاں۔ تے ایہدا تے ایہدی بیوی دا نا جھگڑا چلدا پیا آ۔ اچھا۔ بہت وائرل ہوئی سیگی ویڈیو۔ پتا نہیں ایہناں دی بیوی دا کی ناں آ کی نہیں، سو مینوں یاد نہیں آ رہیا۔ سر۔ 2-4 منٹ کے لیے، مطلب، میں نے کبھی دیکھی نہیں نا۔ میں ادھر حاضر کر تو لوں، لیکن مجھے پہ کسی پہ یقین نہیں ہے، کوئی گھرونے نہ مار دے اس کو۔ نہیں، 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 ہم نے پری دیکھنی ہے، دیکھنے کے لیے۔ ابھی یہ کبھی مجھے لگتا ہے، آف کورس، ابھی حاضر ہو جائے گی۔ اچھا، پھر ٹھیک ہے۔ یہ کویتا آپ نے دیکھنی ہے۔ پھر ٹھیک ہے۔ یہاں سے تھوڑا سا ایریا آپ نے خالی کرنا ہے۔ اوکے۔ یہاں سے یہ، اوکے۔ آپ کو جو ہے لیٹیں بلے گی چٹی چٹی، آپ نے ادھر دھیان رکھنا ہے بس۔ اوکے، ہاں۔ اوکے۔ پچھلی دفعہ انہوں نے کی پری حاضر، وہ ان کی کوئی زوزہ نکل آئی جی، ان کی شجرہ سے نا۔ نہ، نہ۔ اچھا، یہ پری غائبانہ حاضر ہوتی ہے یا رکشے میں آتی ہے؟ ایک تو وہ بھی کہتے ہیں، "لو جی سر، میں حاضر ہو گیا۔" میں شاعر ہاں، شہیداں لنگ پیریں آ جی۔ نہیں، دیکھیں میری بات، آپ غلط سمجھ رہے ہیں بات۔ آپ مجھے غلط سمجھا رہے ہیں۔ نہیں، دیکھیں، اب میں کہیں پہ جاؤں، میں کہوں، "جی آپ اندر جانی بھائی بیٹھے ہیں، ان کو بولیے گا کہ میں حاضر ہو گیا۔" بھا جی، ایہہ غزل سادہ وا، ایہدے چ کوئی پری پُری نہیں حاضر ہونی۔ دل کردا، روح مندا، دسو سناواں کہ رہن دیواں؟ ہم تو دیکھنا چاہتے تھے پری۔ نہیں وی ایداں کداں پری، اوہ ماحول اک بناؤنا پیندا وا۔ وہ میں بنا لاں گا میں، آپ یقین کریں۔ ان کو پہلے سے چاہت ہے۔ ہٹیو نا، ہٹیو نا۔ ارے دیکھیں، یہ ساتھ والے سیٹ کا فارمیٹ ادھر اپلائی نہ کریں۔ ساتھ والے سیٹ کا۔ آپ پھر کیوں یہ بکواس کرتے ہیں؟ یار، حاضر کی ہے پری۔ تو پھر ادھر بھی کرو، کلے کلے حاضر کرتے ہیں۔ ہمیں بھی حاضر کر کے دکھاؤ۔ یار، میں کوئی شاعر ہاں کہ مینوں کوئی گندا بندہ سمجھ جانا تسی یار۔ جی سر جی، چھوڑیں آپ ساری باتیں، آپ سنیں۔ میری کتاب دا نام ہے جی شبِ تنہائی تے اونٹ دی ہڈی۔ شبِ تنہائی۔ کیا بات۔ کہندا، سجن سانوں بھل گیا۔ اوئے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ سجن سانوں بھل گیا۔ نواں ای کٹا کھل گیا۔ سجن سانوں بھل گیا۔ نواں ای کٹا۔ نواں ای کٹا۔ نواں ای کٹا کھل گیا۔ روڑی سی، کچرا سی، پھل ہانوں سی۔ ہاں۔ روڑی سی، کچرا سی، پھل ہانوں سی۔ پھل ہانوں سی۔ روڑی سی، کچرا سی، پھل ہانوں سی، لگ کتے اوہدا ٹل گیا، نواں ای کٹا کھل گیا۔ اگلا شعر ہے زیرِ غور ہے جی۔ بندہ اکھاں وچ اکھاں پا کے منہ تے دھواں ماریا۔ واہ، واہ۔ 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 ہاں، اکھاں وچ اکھاں پا کے منہ تے دھواں ماریا، فیر اوہ جھاڑ کے میرے تے گل گیا، نواں ای کٹا کھل گیا۔ تھوڑا تھوڑا جوس جیہڑا اکٹھا کیتا سی میں جوٹھیاں گلاساں چوں۔ واہ، واہ۔ جوس اکٹھا کیتا سی جوٹھیاں گلاساں۔ تھوڑا تھوڑا۔ تھوڑا تھوڑا جوس جیہڑا میں اکٹھا کیتا سیگا۔ جیہڑا اکٹھا کیتا تے کپ چ پیا۔ گلاساں چوں۔ تھوڑا تھوڑا اکٹھا کیتا۔ تھوڑا تھوڑا جوس جیہڑا میں اکٹھا کیتا سیگا جوٹھیاں گلاساں چوں۔ آپ نے وہ ہیڈ فون اتار دیا، منزل آ گئی آپ کی۔ نہیں، کتنا بول سکتا ہوں میں؟ تھوڑا تھوڑا جیہڑا جوس میں اکٹھا کیتا جوٹھیاں گلاساں چوں، اوہ میرا اپنا ہتھ وج کے ڈلھ گیا۔ نواں اکٹھا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ سٹ کے ساڈے توں 70-80 ٹھیپے۔ ہائے۔ ہائے۔ واہ، واہ، واہ۔ تسیں کہندے سی نا بئی بشارت نے تینوں کی دتا وا؟ سٹ کے۔ سٹ کے ساڈے اتوں 70-80 ٹھیپے۔ سٹ کے ساڈے اتوں 70-80 ٹھیپے، پاء ساڈا مل گیا۔ ہائے۔ نواں اکٹھا گل گیا۔ واہ، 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 واہ۔ کیا یہ جو شعر آپ کو دے کے جا رہا ہوں، یہ تحفے کا گفٹ ہے۔ ہاں۔ واہ۔ یہ صرف تہاڈے واسطے ہے۔ جی۔ میں باقی شعرا دی وی نذر چاہوں گا جی۔ جی، جی۔ کہندا، مفت خور ابن مفت خور۔ واہ۔ مفت خور ابن مفت خور۔ واہ، واہ۔ مفت خور ابن مفت خور، نسل در نسل مفت خور۔ آہا۔ اوہ کھا کے کداں اج مل گیا، نواں اکٹھا کھل گیا۔ کھا کے کداں اج مل گیا۔ واہ رے واہ۔ بھل گیا۔ واہ۔ اوہ ہو ہو۔ مفت خور ابن مفت خور۔ نسل در نسل در نسل مفت خور۔ اوہ کھا کے اج کداں مل گیا۔ نواں اکٹھا کھل۔ اوہ ہو ہو۔ کہندا سی پھلاں وانگوں رکھاں گا۔ پتا نئیں کہندا مل گیا۔ ہاں جی۔ بالکل صحیح گل اے۔ پر جیہنے پھلاں وانگوں رکھنا نا، اوہ ایڈی مطلب درندگی نال نئیں بولدا۔ کداں بھا جی؟ نرمی نال۔ نرمی نال کہو ذرا۔ اچھا، نرمی نال۔ ہاں، پھلاں وانگوں اے، پیار نال کہو۔ کہندا سی پھلاں وانگوں رکھاں گا۔ ہاں، پھلاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ پھلاں۔ فیصل صاحب، ہاں۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ کمال۔ کہندا سی پھلاں وانگوں رکھاں گا، پاڑ میرا نک کن بھل گیا۔ اکٹھا کھل گیا۔ اوئے۔ جی، جی۔ آخری مصرع کدھر گیا؟ واہ، کیا کہنے مٹھا پلیا صاحب، واہ، واہ۔ ساریاں جگ تے مٹھیاں گلاں ای بنیاں وا۔ ہائے ہائے۔ ہاں۔ ساریاں جگ تے مٹھیاں گلاں ای بنیاں وا۔ ہیں؟ ہاں۔ ہاں۔ ساریاں۔ ساریاں جگ تے مٹھیاں گلاں ای بنیاں وا۔ ہاں۔ واہ واہ۔ ساریاں جگ تے، جگ تے مٹھیاں گلاں ای بنیاں وا۔ ساریاں جگ تے مٹھیاں گلاں ای بنیاں۔ مٹھیاں گلاں ای بنیاں وا۔ اب اگلی لائن بولیں نا آپ۔ اوہ اپنے لکھیا بھل گیا اے۔ نواں ای اکٹھا۔ نواں ای اکٹھا کھل گیا۔ اوہ تے کہندا سی مینوں کھیلنا نئیں آندا۔ ایڈی دور اوہدا ٹل گیا اے۔ ساریاں جگ تے مٹھیاں گلاں ای بنیاں وا۔ چس پورا نئیں آئی، رل گیا وا، نواں ای اکٹھا کھل گیا وا۔ چلو جی، یہ تھے جی جناب مٹھا۔ بہت ودھیا ویڈیو سیگی، جیہڑی ایہنے شعرو شاعری کیتی نا، اک اپرلے درجے دی سی ایہہ۔ ہاں، نواں ای اکٹھا کھل گیا۔ اک ہاسے مخول دے لیول والی ایہناں نے جیہڑی کیتی سیگی ایہدے چ شعرو شاعری۔ سو کہن دا مقصد ایہہ آ کہ ایہناں دی جیہڑی ٹیم آ، اوہ مینوں لگدا دو تن چینل نیں ایہناں دے۔ اک تے فنی ویڈیو کردے آ جیویں بیٹھ کے، ٹھیک آ، اک چ شعرو شاعری والی کردے آ۔ سو ودھیا ماحول بنھیا سیگا ایہناں نے، مٹھا پوریا جی نے وی۔ ٹی ٹائم شو ایہناں دا اوہ کردے آ، ٹی ٹائم شو، شعرو شاعری کردے آ۔ مٹھا پوریا جیہڑے نیں، جن شعرو شاعری کر رہے سی، اوہ وی ودھیا کردے نیں۔ سو سارے جیہڑے کلاکار نیں اکٹھے ہو کے اپنا اک شو پیش کردے نیں۔ سو دسیو ایہہ کداں دی تہانوں ویڈیو لگی آ، ہور تسیں دیکھنا چاہندے او تاں وی سانوں کمنٹ کر کے دسیو۔ تے اج لئی اینا ای، کوشش کراں گے فیر اس توں ودھیا تے ایداں دیاں ویڈیو لے کے حاضر ہوئیے۔ ست سری اکال۔